جنو آسمان رونے آئے جنو ملائک رونے وطن لے او نہیں رنیاں تے بہنا تھوڑیاں دی ہائے نکلی کسے بندے نہیں پوچھیا شاہ جی بہنا کیوں نہیں رویاں من تیری ہائے دی قسمیں رومے نا جے براواں دے قاتل رومن دے نا بھلا ہو جائے جنہاں دی ہائے نکل رہی ہے کسے غم میں تو رہائے نہ آئے اچھا میں ہزار بڑھیا میں کھول کھول کے آدھاں روے آلیا جے شمر رومن دے وے کون حسین اللذی جسمہ عریانون او غریب حسین مسلمانہ جندے تند لباس لٹ لے بسم اللہ بابا میں بسم اللہ کرنا بابا جی آئے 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 اللذی جسمہ عریانون جندی لاش تتی صحراؤ تے لٹی گئی دل دکھ جائے جڑے پیچھے چپ بیٹھے ہو میں معاف کرے آئے اپنی مرضی دے عالم دین دے سر تے قرآن رکھی پوچھی فروخ ہے ترجمہ کر گیا سید ٹھیک کیتا ہے یا نہیں کیتا جتن عید سے پھر اتھے آئے ضرور کر لیں یہ رومن نہ ہوئی یہ میری گل نہیں ہے تیرے چھویں امام دا سلام ہے ہر نماز دے بعد تیرا امام کربلا دے غریب دا دے تے سلام پڑھ دائی پہلا سلام اللذی جسمہ عریانن میرا اس غریب تے سلام جدیاں بہنا سامنے او دا لباس لٹ لے او میں تیری آئے تو دارین وارا تے دوجہ سلام اللذی بدنہو سوکانن اس لاش نو سوکانا دن جدے بدن دا گوشت گھوڑے دیاں سمائچ فاصلے ماتم قبول ہوئی ہائے قبول ہوئی گریہ قبول ہوئی دیاں علی دیاں راضی اللذی حرمہ اسیرون فی الکوفت و شام جندی زینب جئی بھین ہتھے رسیاں پاکے ایک بند پڑھدا رستے اور بھی بڑے جاندے آن آنسوں نال رو رہے ہو خالد راہ اور بھی بڑے وائندے آن میں نے علم دی قسم نہ جان کہ آلیا دا اٹھو تھوں گزارے آئے جتھے غازی دی لاش پئی تیری ہائے تو دا رہن وارا کسے غم میں تیری ہائے نہ ہوئے آزاد میری سائن گزر گئی جدو کربلا دا آخری ٹبا تسی رو نہ رو لیکن تسی یہ دکھ دا اندازہ تلاؤ بھئیو بہن جڑی نو مرا کے چپ کر کے ٹور پئی آئے آئے چپ کر کے ٹور پئی خدا درجات بلند کرے کل ساڑا ممبر دا نقصان ہویا حاجی نویدہ شکبیے باپ دادے تو ذاکر حسین مبشری جملہ سیدزادہ میں میاں چنو پڑیا میں اکا چپ کر کے ٹور پئی میرے دامن چھت پایا آدھا سیدزادہ ٹری نہیں ٹرائی گئی ہے لتھی نہیں لہائی ہے یہ
اٹھی نہیں، بھرا دی لاش تو اٹھائی گئی ہے۔ میری سین کربلا دا آخری ٹبا، جس تو بعد پھر منزل شام آئی، نظر کربلا پھر نہیں آنا۔ اے گل سمجھو، میری سین بدیاں ہتھاں نال بڑی اوکھی گردن چو رسی تے اے گردن بند ایتھے ہاتھ بدے ہوئے، تیری ہائے نے نکلی، میں عباس دی بھین دا دکھ پیا پڑدا، بھرا عباس ہوئے بہن قیدن ہوئے، پچھے مڑی سین پتران برامان دیاں لاشاں تتے صحرا ہوتے دھوپتے نظر آئیاں، بڑا رنیاں لیا مگر لاش ایک تے نظر پئی جندے سینے تے برچی دادا آگائی۔ درجات بلند ہوئن سلطان بٹی صاحب دیو بند پڑھ دے آئین بدے ہتھا نال سین پتر دی لاش تو دیکھ کے آدھئے رئیس دارین دا پتر سمجھ کے تیکوں پیو تو منگ کے چایم۔ ایک گل سمجھی، بی بی یادی ہے میں ورسادار بطول دی ہم تیڑی دائی آس سڑوائے تے تیرے بدن دے لتے ہوئے کپڑے اکبر میں پترا تو اڈوائیم۔ علم نب کے بندہ معافی منگے جڑا ہائے نہ کر سکے، پتر دلا شل رسیاں لے ہاتھ کر کے آدھئے تیرے پالن دا اے حق ملے آئے تیرے شہر چزیور۔ اللہ تو رہائی قبول کر۔ میں لکھ وری بابا، میں ہزار وری آکھاں او پہ دن اس ماں دی 18 سالان دی محنت جی بابا اچھا میں پھر میں ہزار وری آکھاں میں غلام میں نوکر کھڑا میں پھر آکھ دینا اللہ تو شفا دے وے۔ بی بی یادی تیرے بدان دے لتھے ہوئے چولے اکبر میں پترا تو اڈوائیم تیرے پالن دا اے حق ملے آئے تیرے شہر چکڑیاں۔ تو سیناک دے پھر پڑھندہ یہ بند اگلا نہ پڑھدا، یہ اکبرت نال گلتے آلیہ کیتی ہے، کسے بی بی عباس نال بھی تا گل کیتی ہو سی۔ میرا اللہ گوائے غازی نال کوئی وڈی بی بی نہیں بولی، او بولی ہے جدے کنہ چرات واندی ہائے کر سکیں تا زندگی دا مسائب ہے، چاچے دی لاش تے جھڑ پئیے تے رو رو کے آدھئے آنی در گئی اساں اجڑ گیا ہے، کتے آن کے ڈیرے لائے نی اٹھی دیکھتا سی تیریاں بھینی دے ہاتھ الٹے شمر تے جنج چڑھ پئیے علی اکبر دی اٹھی شام دویں دے پینی جندہ فلاک تے شمس۔ اے گل سمجھو گے آزادارو، زندگی دا رومن ہے اس گلے آلیہ دے اٹھ دو ویک کے آدھئے چاچا جندہ فلک تے شمس جندہ فلک تے شمس حیا کیتا ہے اندے سر تے چادر۔ اللہ توڑی ہائے قبول کرے، کسے غم میں توڑی ہائے سوائے غم امام دے نہ آئے۔ زین عباس دی زندگی دراز ہوئے، ساڑا بھرائے ساڑا چھوٹا ہے تو ساڑا بخت ہے، ساڑا اپنا مان ہے، توڑے علاقے دی پہچان ہے۔ اللہ والد دسایا سلامت رکھوس، اتنی حاجات لے کے آئے ہو، مولا ہر حاجت قبول فرے، اس دربار چو کوئی خالی نہ جائے۔ میری گواہی دینا آزادارو جتھے جتھے بیٹھے ہو، دور وسدی ہوئے بہن انہوں پتہ لگے بھرا مر گیا ہی تے بندے بہن دے انتظار جنازہ رکھ دیں، ڈیڈی یہ چاہتا ہے جنازہ
تے جدوں بہن آندی ہے باہر گلی بازار وچ کھڑے ہوئے لوگاں دسنا نہیں پوندا وہ بہن آئی ہے، انہاں نوں پتہ لگ جاندا ہے کہ بہن آ گئی ہے۔ مرشد میری گواہی دینا، بہن رج کے روندی ہے، رج کے بہن کردی ہے، پھر کوئی خاندان دا بڑا چٹی داڑھی والا بزرگ دروازے تے کھلو کے آدا ہے ہن چاہو جنازہ، دیر ہو گئی ہے۔ بہن نوں یا پتر پکڑ دین یا باقی لگدیاں پکڑ دیاں، یا کوئی چاچا ماما یا پیو سر تے ہاتھ رکھدا ہے، کوئی اتھوں چمدا ہے، کوئی ہاتھ چمدا ہے، کوئی پانی پلاندا ہے، کوئی تسلی دیندا ہے، بڑے پیار نال بہن نوں ہٹاندے نے۔ او شیعہ نہیں جڑا میں ہائے کر کے جواب نہ دے، میں ہائے کر کے دسو جڑے رو نہ سکے۔ اللہ دی کائنات وچ کوئی بہن ویکھی آئی جنوں بھرا دے جنازے تے بندیاں تازیانے مارے؟ بھلاؤ تیری ہائے تمہیں دارین قربان کراں، جنوں نہیں آ رہی ہو سر جھکاوے ازادار ہو۔ کوئی بہن سوائے عالیہ دے، میری سین سکینہ فرمایا اس سے لے اٹھی میری پھپھی جدو کنڈ رنگین ہو گئے، اور امام علی مقام دی لاش تے دل دکھے، میں معاف کر دینا، معاف کر دینا، سید زادیاں معاف کر دینا، سادات میں معاف کر دینا۔ 9 واری عالیہ لاش تو پہلے بیٹھی پھر اٹھی، پھر بیٹھی پھر اٹھی، راہ ٹردی بہن گھر دے دروازے تے پہنچے تے برادر رومال پہ ہوئے ہوئے، بہن چاہ لیندی آدھی میرے برادر، بہن نو پتہ لگ جاندہ ہے، بولو جڑے ہائے نو پہ کر سکتے، برادی چادر پہ ہوئے بہن چاہ لیندی آدھی میرے برادی چادر، برادیاں جتیاں پہیاں ان بار بہن چاہ لیندی ہے۔ وہ کتنی غریب بہن ہیں جنہوں 9 واری کدی ہاتھ لبدا آئی برادہ، کدی انگلی لبدی آئی برادی، کدے سینے دیاں ہڈیاں لبدیاں ہیں، چن دی آئی تے لاش تے آکے آدھی آئی، او میری ماں تن چکیاں پی پی پالیا، تین گھوڑیاں دیاں پامالی استے تن آئی پالیا حسین، او جنت دا مالک حسین۔ بدیر نہ ہو جائے، ساڈا آنا ضروری آئی تو دعا دا حصہ ہے، اسی تواڈے حق وچ تسی سارے حق وچ، جتنے بیمار نے مولا شفا عطا فرمائے۔ میری کزن وینٹیلیٹر تے ہے، زندگی موت دی کشمکش وچ 3-4 دن تو میں پھر اسے واسطے کسے دور مجالس تے بھی نہیں جا رہا، لائیو چل رہی ہے اور یقیناً لوگ سن دے اسے۔ دعا ہے کہ شہزادہ علی اصغر دی پاک اماں دی پاک چادر دا صدقہ مولا شفا کاملہ و عاجلہ عطا فرمائے۔ ایک وین کر دیا، ایک ماتم دی 17 دے اج رج کے نہیں رونی یا کوچ دا نکارہ بچ گیا۔ اچھا بہن کی وین کر دی ہے برا دی لاش تے؟ بولو دیہاڑی دار برا ہوئے نا تے بہن نہیں آدھی غریب ہے، بہن آدھی میرا امیر برا، میرا نواب برا، میرا جگ تو چنگا وسدہ برا۔ لایا قرآن میں ہاتھ رکھ دینا جنت دے مالک دی لاش تے زینب آ کے وال کھول کے آدھی ہے، ہائیو میرا غریب برا، ہائیو میرا اللہ راسی برا، ہائیو میرا پردیسی برا۔ یا وین علی حسرت لے کے ہاں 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 ہائے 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 کہ بہن لگی گئی ہے، ہائے ہائے ہائے۔ میں بابے رہن دی گل سمجھ گیا، بابے رہن کیڑا جملہ کیا ہے، انہاں کیا اللہ دے ہر گھر رچ خدا دی اس خدائی اچ کوئی گھر ایسا نہیں جنہوں موت نہ روایا ہوئے۔ تے بابی نے پہ آدھے نا بہن روندی ہے مگر بہن رہ جاندی ہے تے جنازہ ٹور پوندا ہے۔ ایک کیوں جائی بہن ہے جتھے جنازے رہ گئے تے بہن ٹور پئی ہے، ایک کیوں جائی بہن ہے جتھے جنازے برامان دے پہ رہے تے بہن شام ٹور پئی تے رو کے آدھی رہی میں رون نہیں دین دے، خدا ایک قوم پیدا کرے سی حسین جندیاں دھیاں تیریاں دھیاں نو روسیں، جندے پتر تیرے پترہ نو روسیں۔ وین علی حسرت لے کے میری سین وین دی حسرت لے کے اپنے وسدے ویلے دی ایک کنیز دے گھر آ گئی۔ میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا، کنیز بھی ہو
جداں سائن وسدی آئی بی بی دے وضو دا پانی جوڑ دی آئی بی بی اگے مسلح پاندی آئی ہائے ہائے قرآن چاہو کہ رہلے سامنے رکھ دی آئی میری سائن دے برتن دھون دی آئی شیرین میں گل مقامہ نہ میں وین کرنا چاہ رہا دیر نہ ہو جائے طول نہ ہو جائے پہلا وین میں کرن لگا وہ قالین ہٹا کے آلیا مٹی تے بیٹھی نا تے شیرین آکھیا بی بی مٹی تے نہ بائے اتھے میرے پیر دے پتر دی جان جانا ہے بی بی ادھی شیرین میرے مٹیاں تے بان دے موسم ہے اچھا تے بی بی حسرت نال ویرانو ویکھیا کٹے ہوئے سر نو شیرین ادھی بی بی مانگ میں کے دیواں کھانا دیواں پانی دیواں آلیا دیے کھانا پانی نہ دے اجازت دے میں تا پھرا دے وین کریں دیا بھلو تیری ہائے نہیں نکلی شیری متھا دیوار نل مار کے آدھیے کیو جئی بہنے پھرا مرا کے پوچھ دی ودی ہیں وہ بہنا بھی کہتے اجازت نال روئیاں کر لے وین پہلا وین بی بی کیتا ہائے میرا حسین ویر کسے برداشت کیتا ہے کسے دی ہائے نکلی ہے شیرین تو مسند چھوٹ گئی ہے ان جائیے جویں جھیک در پانیاں آدھی ایک قیدنے نا چاہے تے میرے مدینے آلے لجپال حسین دنا بھلو بابا دل بڑی تو ہائے کردہ آمین بی بی آدھی تیرے برادہ تیرے پیر دا ہو سی میں تے اپنے برادہ نا چاہیا ہے آدھی انج کر برادہ پترہ دے نا چاہتے وین کر پترہ دا نام آیا ہے سین وال کھول کے آدھی سجاد دا بابا ہائے بلند آوے آزادار نالالا مومن تیری ہائے دا گواہ ہونا چاہید ہے اکبر دا بابا علی اصغر دا بابا شیرین آدھی قیدن ایتا اللہ محنت قبول کری زبان تاثیر ڈھیر بخت عزتاں ایتا میرے پیر دیا پتران دے نا ہے اپنے پھرا دیا پتران دے نا چاہویں بی بی آدھی میں تا اپنے دے پتران دے نا چاہن ہو سکتا ہے نا رل گئے ہوں میں ہون میں ماتم دی ستر پہ آدھا شیری آدھی سین انج کر پیر دیاں دھیاں دے ناچ دھیاں لے آؤ میری سین حسن دی بیوہ نو دوے کیا دیئے کبرا دا بابا تیریاں دھیاں دے پردے ہون ازادار کون آدھا ازادار تھک گئے حسین نرون دیا کبرا دا بابا سغرا دا بابا سکینہ دا بابا کبرا دا نام آئے علیہ ضبط چ رہیے نکھڑی دا نام آئے سین ضبط چ رہیے جدون دماغ ہے سکینہ دا بابا سین دے ہنجو لوڑ پائے ہر دھی علی بندے نال گالے یا دروازے تو سین سکینہ دوین آئے بابا رول گئیاں تیریاں دھیاں دے پردے ہون ازادار کسے غم میں چاہے نہ ہوئی بھلا ہو جندہ سینہ بھی ہے تے جندہ ہاتھ بھی آئے اور ماتم کان ہاتھ آزاد کر رہے میں ماتم دی ستر پہ آدھا بی بی آدھی ہے بابا تیرے بعد رو لگئیاں او تیرا سینہ نہیں لبدا میں نو مٹیاں تے نیندر نہیں آدھے او بابا تیرا قاتل مرے دارے آئے آلیا دنال مٹی تے شیریاں بیٹھی ہے آدھی قیدن اور کوئی نہ چاہ تو گال کر دیئے میرا دل کر دے میں وال کھولا میں وین کر رہا اپنے نال پھرا دنا چاہ آلیا دیئے میرا نہ سوڑ مت چادر لہ جاوی
मत रोवण आ जावी गल च वही पा के आदि है अपना ना चा मेरी मातमी नाल गल है आलिया दी है मेरा ना सुन नहीं मेरे चेहरे तो वाल हटा शीरी वाल हटाया आलिया दी है मेरे गल च वही पा और ढोका लिया शीरी वही पाइया ज़ैनब वैन करके आदि है ज़ैनब दा वीर तेरा मातम कबूल होवे हाथ पकड़ो बाबा जी दे हाथ पकड़ लो हौसला दिलाओ आदिए ज़ैनब दा वीर ओ कलसूम दा वीर शीरी पैरा ते डठिए आदिए केड़ी ज़ैनब है बीबी आदिए मदीना होया तन पता लगया मैं केड़ी ज़ैनब आदिए और कुछ नहीं पूछनी तू जो बाजारा च रोल गई है ओ किन गया है जिने चोले सी के रख गई आवी मारा जिन जग तो वखरे हाय मान हनी किल गई अब्बास मेरा है आलिया दी एक गाजी दा कुछ नहीं है मैं डोडे मेरे मुक गए मां फिरावा दे बिठा दो हौसला दिलाओ यार बुजुर्ग ने हाथ नप लो मौला दियां दे पर्दे रखे आजादार किसे गम में तेरी हाय ना आवे मैं लखवरी बाबा मैं हजार वरी आखा शीरी मौला दे पैरा ते जान पईए आदि सैन कल्ली रोल गई है या कोई हाशमी रह गया है बीबी आदि जेड़ा रात पिया रोंदा है तेरा चौथा इमाम सजा दे शीरी चादर इमाम दे पैरा ते रखिए आदि मौला जवानी किने गया